سجنو، سنگیو تے بیلیو، السلام علیکم۔ تے نال معافیاں۔ دفتر دی رجھ، کجھ چوکھی ودھن توں، کجھ عیدی دیاں رجھاں۔ بندہ تاں ویڈیو تاں اپڑیندا نہیں، دل کردا رہندا سنگیاں نال بندہ اپڑے، بلکہ رجھاں ہور سہی ہن، اس وجہ توں رہ ویندیاں ہن۔ اج وت آکھیا بس سنگیاں نال گل کردے ہاں۔ تے اللہ پاک کیتا اس واری نا بڑا اگیترا ساون لگ پیا ہے۔ کدی کدی مینہ بڑے منگنا پوندے نے۔ اس واری اللہ پاک وین منگیو دیندا پیا تے رج دیندا پیا۔ تے اج کوئی مینہاں دیاں، کوئی ساوناں دیاں گلاں کردے ہاں، کوئی جٹاں دے اپنا او ویدر کاسٹ جیہڑا موسم دسنا the system ہوندا ای، کجھ اے ساڈے وسبے دے مینہ منگنا دے طریقے، تے کجھ انہاں دے، تے کجھ گل بات اج کردے ہاں، کجھ اگلی ویڈیو چ کرساں گے۔ پہلی گل تے بس ساون بارشاں دا مہینہ ہوندا ہے۔ جٹ آہدن ساون نت، تے جٹ آہدن بس ساون بھوئیں نہ رجے تے سارا سال سوکا نکلدا ہی نہیں۔ تے رب سبب بنایا، اس واری اگیترا ساون لگ پیا۔ تے جے ساون نہ وسیا تے مڑ ہک تاں ہو گیا نا مسلمانی طریقہ نماز استسقا پڑھنی، تے دوجے جٹکے طریقے کے ہن، او دسیندے آں۔ بے ہک تاں پہلا اے طریقہ ہوندا ای مسیت نواونی۔ آہدے ہن با اللہ دی مسیت نوائی ہے تے رب مینہ دیندا ہے۔ مسیت نواونی تے کئی واری ہو وینا۔ دوجا ہک طریقہ ہوندا ای لنگھدیاں راہیاں تے پانی سٹنا۔ تے اوہدے واسطے شرط ہوندی آئی او بندہ کڑیوے، او گالھیں نال بھرے، تاں مینہ ہوندا ہے۔ تے لنگھدیاں راہیاں تے پانی سٹنا، تے چوکھیاں نوں پتہ ہونا بھئی اس توں سٹیندے پن، انہاں کوں کڑینا ہی کوئی نہ۔ کئیاں مڑ مچھر پونا، تے او بھی آہدے ہن جدن کوئی بندہ مچھر پویا، اللہ کردا ہے، مینہ ہو ویندا ہے۔ تے تریجا ہک ہویا نا، چوکھیاں گالھیں کڈھن والیاں سوانیاں ہوندیاں ہن، چوکھیاں کوڑیاں تے کھپریاں، انہاں دے گھر ڈڈوں بندے ہن۔ ڈڈوں بننا دی کے اٹکل ہوندی آئی، با کوئی ببر پرانا یا کنا لے کے اوہدے گند بلوٹ گاب اے پونی، تے او جیہڑی چوکھی اتھری تے ستھری سوانی بنی رہندی ہووے، اوہدے گھر سٹنا، او بجنا تے گھر گند ہی گند مچ وینا، تے اس گالھیں کڈھنیاں۔ تے آہدے ہن بھئی جتنیاں کوئی چوکھیاں گالھیں کڈھے، اتنے مینہ ہونا دے امکان جیہڑے ہن او ودھ ویندے ہن۔ تے ہک اے طریقہ ہوندا ای، نال ہک جاتکاں دا طریقہ ہوندا ای گڈی گڈا ساڑنا دا۔ گڈی گڈا جیہڑا ای او لیراں دا بنا کے انہاں نے اگ چ لاونی، تے انہاں دے کول پاس گھم کے نا اے پڑھنا، با گڈی گڈا ساڑیا، وس میاں کالیا، تے دوجا پڑھنا گڈی گڈا پٹیا، وس میاں چٹیا۔ اے دو منگنا دے طریقے ہوندے ہن۔ تے تریجا ہک ہوندا ای، مینہ لہہ پویا، انہاں مٹھی مٹھی پھوار لتھی ہوویا، کھل کے نہ پیا ہوندا ہوویا۔ تے مڑ جٹکاں پت مارنا کان، جھگے چھک چھڑنے، گلوں چھکی ہونی تے مینہ چا وینا، مینہ دا پورا ٹھٹ نہ ہونا۔ تے مڑ ٹل لا لا کے آکھنا، کالیاں اٹاں، کالے روڑ، مینہ وسا دے زورو زور۔ تے او مینہ جے ترکھڑا ہووے نا تاں آکھنا، ویکھاں، کالیاں اٹاں، کالے روڑ پڑھے، تے اللہ پاک مینہ وسایا نہیں۔ اے مینہ منگنا دے طریقے ہوندے ہن۔ مڑ نال نا جٹاں دا جیہڑا سسٹم ہوندا ای صحیح کرنا دا، کے ہوندا ای، ہک عموماً ککڑی کھبلیٹ چا کے سینہ بھوئیں نال لا کے نا، تے بھوئیں تے لمی جئی ہو ویندی گئی۔ انج ککڑی بہوے آ تاں آہدے ہن ککڑی مینہ پئی منگدی۔ دوجا ڈڈوں بلے نا تاں آہدے ہن بئی ڈڈوں مینہ پئے منگدے۔ تریجا چناں دے کول پاسے ہک روشنی دا دائرہ ہور بندا ای، او بنیا ای تاں آہدے ہن بئی چن پیڑیا کھڑوتا ہے، اج پک نال اڑنگ۔ تریجا ہک نا کیڑے جیہڑے ہن، او لائناں بنا کے ٹردے ہن۔ کیڑے لائناں بنا کے ٹرے نا تاں آہدے ہن بئی جھڑی پک نال آ، کیڑے لائناں بنائی ودے۔ تے کجھ ہک ہوندیاں کیڑیاں، او نہ کو اناج انڈے جیہڑے بھوئیں چ رکھے ہوندے ہن، او لے کے کندھاں تے چاڑھے ہوندیاں ہن۔ تے مڑ بھی صحیح ہو ویندا ای بئی مینہ جیہڑا نا، او ہوندا پیا، آ سلسلہ بن گیا۔ تے ہک پرا ہک ہوا گھلدی ہوندی گئی۔ او ہوا جدن گھلے آئی تے اس جٹ آہدے ہن بئی پرے دی پوچھڑی تے پانیاں وچ، مینہ ہونا ہی ہونا۔ تے پرے نال او تقریباً مینہ ہوندا ای اور سر پر ہوندا ای۔ اے ہک مینہ منگنا دے جیہڑے ہوندے ہن، مینہ دے صحیح کرنے دیاں اے اٹکلاں ہوندیاں ہن۔ تے مڑ مینہ ہونا، تے مڑ کوئی مینہ دا کھاج ہوندا ای، انہاں وچ ہک جیہڑا چوکھا مشہور آئی نا، او آئی مٹھی روٹی۔ پانیاں وچ گڑ گھول کے اس شربت نال آٹا گن کے تے اوہدی روٹی پکا لینی۔ او مٹھیاں روٹیاں جیہڑیاں ہوندیاں ہن، او بڑی عیاشی ہوندی گئی۔ او مینہ ہونا تے او مٹھیاں روٹیاں کھانیاں۔ تے نال وت مینہ چوکھے ہونا تے کھماں پھٹدیاں ہن۔ او کھماں آلا بھی ہن کوئی نہیں سلسلہ رہیا، کوئی دسدی کوئی نہیں۔ او کھماں پھٹدیاں ہن، کھم پٹنی، او توے تے انڈے یار بھننی تے او کھانی، او وی مینہہ دا سلسلہ ہوندا ہئی۔ تے مڑ مینہہ سونا چ عموماً بڑے چوکھے وسدے ہوندے ہن، گوڈے گوڈے پانی آونے، مڑ ٹبیاں تکدیاں وتنا، کھرلیاں دروک درا کے اتاں کھلرنیاں، پٹھے وڈھنا دا حال کوئی نہ رہنا، مجھی چونا دا حال کوئی نہ رہنا۔ مینہاں دی اوکھیائی بھی بڑی ہوندی ہے، لیکن سون انج دا مہینہ ہوندا ہے بھئی دے جٹ مینہاں توں گھبردے نہ، مینہاں تاں پھنڈدے ہی ہن۔ تو او آہدے ہن بھئی مینہہ نت کدا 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 ہی ہوندے ہن، بخت آلیاں تے ہوندے ہن۔ تے مینہہ اللہ پاک دی اک رحمت ہے۔ وت آکھنا با اج جیہڑا ای بنے تروڑ مینہہ ہویا ہے، بنے اچھڑے۔ تے وت آہدے ہن بنے اچھڑن آئی نا، ٹوٹیاں چ پانی سوارا ہو ونجے آئی۔ تے جٹ آہدے ہن بنے اچھڑن تے بھوئیں پاک ہوندی ہے۔ اے مینہاں دیاں کجھ گلاں ہن، سہ ساریاں رہندیاں ہن۔ انشاءاللہ پچھلیاں کجھ اگلی ویڈیو سنیساں گے۔ اتنے تک سن اجازت دیسو گے۔ اللہ پاک سارے سنگیاں نوں سلامت رکھے۔ شالا جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔